محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى صدق اللہ مولانا العظیم۔ محترم دوستو، بھائیوں اور بزرگوں اور قابل احترام میری ماؤں، بہنوں، بیٹیوں اور بچیوں، آج دا اے عظیم الشان پروگرام دیکھ کے بہت ہی زبردست خوشی ہوئی ہے، کیونکہ بہت سارے ایسے مدرسے، ایسیاں مسجداں، ایسے باغ کہ جنہ دے مالی جدو دنیا تو ٹر جاندے نے تو انہاں باغاں دی رونق اور انہاں دی خوبصورتی اور انہاں دی ترقی اور کامیابی او دے وچ رکاوٹ پیدا ہو جاندی ہے، بلکہ بعض تو اجڑ ہی جاندے نے۔ لیکن اے باغ جو کہ عالم با عمل اور عامل روحانی حضرت مولانا حافظ عبد الرزاق صاحب سعیدی رحمت اللہ علیہ جڑا انہوں نے باغ لگایا سی، بہت سارے لوگ کیا سرائیاں کر رہے سن کہ شاید وہ بہار مڑ کے نہ آئے، کیونکہ وہ اپنی مثال آپ سن۔ لیکن الحمدللہ آج دا اے اجتماع اور اے رونق اور تہاڈا اے ذوق اور شوق اور اے نظم و نسق
یہ دیکھ کے بہت ہی حوصلے بلند ہو گئے نے، مینوں نہیں بلکہ تمام جماعت دے علماء کرام نو اور میرے جیسے طالب علماں نو بڑی خوشی ہوئی ہے اور ساری حوصلہ افزائی ہوئی ہے کہ الحمدللہ حافظ عبدالرزاق صاحب سعیدی رحمت اللہ علیہ انہوں نے اپنے بچیاں دی جس طرح تربیت کیتی ہے اور پھر حافظ صاحب دی زوجہ محترمہ اور انہاں بچیاں دی والدہ محترمہ اللہ انہوں نے صحت دے اور لمبی زندگی عطا فرمائے، انہاں دیاں دعاواں اور انہاں دی محنت دا نتیجہ ہے کہ ماشاءاللہ بچیاں نے ایک کام سنبھال لیا ہے، مدرسہ بھی اور سالانہ کانفرنس بھی۔ اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ پاک انہوں دن دگنا اور رات چوگنی ترقی عطا فرمائے، اور حافظ صاحب واسطے اور انہاں دے رفقا جڑے کہ دنیا تو چلے گئے اور انہاں دے ساتھی علماء جڑے دنیا تو چلے گئے، اللہ تعالیٰ انہاں ساریاں محنتاں نو انہاں واسطے صدقہ جاریہ بنا دے۔ مولانا حافظ رفیق طاہر صاحب اور مولانا اشرف ربانی صاحب انہاں دے حکم دے مطابق میں تواڈے سامنے چند آیات تلاوت کیتیاں نے اور مختصر وقت دے اندر، کیونکہ مولانا قاری محمد حنیف صاحب ربانی، مولانا عبداللہ صاحب نصار ماشاءاللہ تشریف لے آن والے نے، تو اس واسطے میں اپنی بات نو مختصر طور تے تواڈے سامنے پیش کراں گا۔ جڑیاں آیتاں میں تواڈے سامنے پڑھیاں نے انہاں دے اندر مشرکین مکہ دے ایک اعتراض دا جواب ہے، کیونکہ اللہ پاک دے پیارے پیغمبر جس وقت آپ لوکاں دے سامنے اللہ پاک دا قرآن پڑھ دے اور اللہ دا دین پیش کر دے تو مشرکین مکہ انہاں نو آئے دن کوئی نہ کوئی اعتراض سجدا، اور انہاں دی ایک کوشش ہوندی سی کہ کدے اسلام تے اعتراض کیتا جائے، کدے قرآن تے اعتراض کیتا جائے، کدے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے اتے اعتراض کیتا جائے، کدے انہاں دے معاملات دے اتے اعتراض کیتا جائے، کدے انہاں دی شان دے اتے اعتراض کیتا جائے، تاکہ لوکاں دے دلاں وچوں اسلام دی، قرآن دی اور سید کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت اور عظمت جڑی ہے نا وہ ختم ہو جائے اور لوگ اسلام تو دور ہو جان۔ اے سلسلہ اج دا نہیں بلکہ شروع تو یہ سلسلہ چلے آ رہا ہے۔ اج بھی تسی دیکھ لو پوری دنیا دے کافر اور پوری دنیا دے عیسائی، پوری دنیا دے یہودی وہ آئے دن کدے علماء دے اتنے اعتراض کردے نے، کدے انہاں مدارس دے اتنے اعتراض کردے نے، کدے مساجد دے اتنے اعتراض کردے نے، کدے اسلامی قانون دے اتنے اعتراض کردے نے، کدے قرآن پاک دیاں آیتاں دے اتنے اعتراض کردے نے، کدے علماء کرام نو رجت پسند کیا جاندہ ہے، کدے انہاں نو دہشت گرد کیا جاندہ ہے، اور انہاں مدارس دے خلاف طرح طرح تے پروپیگنڈے کیتے جاندے نے تاکہ لوگ دین تو دور ہو جان، اسلام تو دور ہو جان، مساجد تو دور ہو جان اور مدارس تو دور ہو جان۔ اے انہاں دی ایک کوشش ہے، اور ایک کوشش اج دی نہیں، پہلے دن تو لے کے ابو جال، ابو لہب، عقبہ، امیہ، ابو سفیان جتنے بھی مکے سن سردار سن، جنہ چر تک انہاں چو کچھ مسلمان نہیں ہوئے
کفر دی حالت وچ انہاں ساریاں نے ایڑی چوٹی دا زور لگایا کہ اللہ پاک دے پیارے پیغمبر دے اتے اعتراض کر کے بدنام کیتا جائے. لیکن قربان جائیے حضرت محمد مصطفیٰ احمد مجتبی دی عظمت تو، سید کائنات دی فضیلت تو، آقا نامدار دے مرتبے تو، اور اللہ تبارک و تعالی دی اپنے پیارے پیغمبر دے نال محبت تو قربان جائیے کہ جمیں جمیں وہ اعتراض کر دے گئے اللہ تبارک و تعالی او دا جواب دیندے گئے. یعنی کوئی اعتراض انہاں دا ایسا نہیں، کوئی الزام ایسا نہیں، کوئی بہتان ایسا نہیں جن دا اللہ پاک نے قرآن میں جواب نہ دیتا ہوئے. قرآن دے ہوتے اعتراض آیا، اللہ نے جواب دیتا. حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو بیت اللہ میں کھلو کے قرآن پڑھ دے، میرے دوستو ذرا تسی توجہ فرماؤ کہ رب دا قرآن ہوئے اور جگہ مسجد الحرام ہوئے اور محمد مصطفیٰ دی زبان ہوئے، کیا منظر ہوئے گا. تاریخ اس بات دی گواہ ہے کہ مکے دے کافراں دیاں عورتاں اپنے گھراں چوں باہر نکل کے مکاناں دیاں چھتاں تے بیٹھ کے محمد مصطفیٰ دی زبان وچوں اللہ دا قرآن سن دیاں سی. اور جب تک حضور قرآن پڑھتے رہندے وہ لوگ سنتے رہندے. انہاں دے نوجوان آ کے بیت اللہ دے آلے دوالے کٹھے ہو جاندے، وہ اتھے کول کھلو کے سن رہے نے، عورتاں گھراں وچ سن رہیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آواز تسی جا کے اللہ پاک کو دعا ہے کہ اللہ تانوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے. بیت اللہ ایک نیوی جگہ تے وے، آلے دوالے پہاڑ نے. ہون تو سعودیہ حکومت نے وہ پہاڑ کرید کے تے ماشاءاللہ سڑکاں تے بلڈنگاں اور بیت اللہ دی توسیع تو پہاڑ جڑے نے وہ کافی دور نظر آوندے نے. لیکن میں ادوں دی گل کر رہا جدو پہاڑ بالکل قریب سن، صفا مروہ تو بالکل ہی بیت اللہ دے وچ سن، یعنی ہر مسجد الحرام دے اندر سن، بیت اللہ دے قریب سن، اور انہاں دیاں رہائشاں پہاڑاں دے اوتے سن. تے سید کائنات نے جدو قرآن پڑھنا، اللہ اکبر، مثلا اللہ پاک دے پیارے پیغمبر کدے تے اس مقام تو پڑھ رہے نے الم نجعل الارض مہادا، الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنینا فوقکم سبعا شدادا. اللہ پاک دے پیارے پیغمبر کدے کسے مقام تو قرآن پڑھ دینے، کسے کسے ایک مقام تو قرآن پڑھ دینے، اور سید کائنات دی آواز سن کے تمام مکے دیاں عورتاں اپنے مکانہ دیاں چھتاں تے بہ کے نبی پاک دا قرآن سن رہیاں نے. نوجوان بیت اللہ دے آلے دوالے کٹھے ہو کے اللہ پاک دا قرآن سن رہے نے. جدو نبی علیہ السلام نے قرآن پاک ختم کرنا، ادو انہوں لوگوں نے اپنے گھر نو واپس جانا. میرے دوستو دا پتہ نتیجہ کی نکلیا کہ جس لے چودھریانیاں نے گھر جانا نا، اور انہوں نے جس لے گھر جانا تے ابو جال، ابو لہب اور مکے دے چودھری سردار انہوں گھر دیاں انہوں دیاں چودھریانیاں نے کہنا کہ تسی کہندے ہو ہاذا مجنون، ہاذا ساحر، ہاذا شاعر، ہاذا ابن کبشۃ یکلم من السماء، کہ اے محمد الرسول اللہ اے جادوگر ہے، ساحر ہے، اے مجنون ہے، نعوذ باللہ احمق ہے، اے پاگل ہے. کدے تسی کچھ کہندے ہو، کدے کچھ کہندے ہو. آج اسی قرآن پاک سنیا ہے، دل کردہ سی محمد پڑھ دے رہن تے اسی سن دے رہے. میں نے ان تسی یہ دسو ذرا غور فرماؤ، جدو گھروں عورتاں یہ گل کہن تے کیا یہ چودھری صاحب دی بےزتی ہے کہ نہیں؟
بلکہ میں تو کہاں گا بھی ایک چھتر سی جڑا انہوں نے گھروں وجا کہ انہوں دے نوجوان بیٹے کہندے نے کہ وہ تو ایڈا سونا قرآن پڑھتے ہیں، آواز بھی بڑی پیاری ہے، الفاظ بھی جڑے بڑی شرینی ہے اور بڑی کشش ہے، اور انہوں دے معنی جڑے نے وہ بھی بڑے پر مغز نے. یعنی الم نجعل الارض مہادا، اللہ پاک کہندا کیا میں آسمان نہیں بنایا، کیا میں تواڈے واسطے زمین فرش نہیں بنائی، کیا میں تواڈے واسطے آسمان چھت نہیں بنایا، کیا میں تواڈے واسطے ستارے نہیں بنائے، کیا میں تواڈے واسطے سورج نہیں بنایا، کیا میں تواڈے واسطے چند نہیں بنایا، کیا میں تانوں دنیا دے اندر جوڑا جوڑا نہیں بنایا، کیا میں تواڈے واسطے آسمان تو بارش نازل کر کے مردہ زمین نو زندہ کر کے تواڈے واسطے پھل تے پھل پیدا نہیں فرمائے، اور کیا میں تانوں کاروبار کرن واسطے دن بنایا اور تواڈے آرام کرن واسطے میں رات بنائی اور تانوں سکون پہنچان واسطے میں نیند بنائی. وہی لوگ اعتراض کرن لگے بھی اے دے وچ کیڑی گل ہے جی مجنوناں والی، اے دے وچ کیڑی گل ہے جڑی جھوٹھی ہے، اے دے وچ کیڑی گل ہے جڑی پاگلاں والی ہے. یعنی مکے دے کافراں نوں سارے پاسوں اے اعتراضات ملے، انہوں نے یہ فکر پیدا ہو گیا کہ جی اسی طرح ہی اللہ دے پیارے پیغمبر قرآن پڑھتے رہے اور اسی چپ کر کے تے انہاں نوں سنن دی اجازت دیندے رہے، نتیجہ یہ نکلے گا سارے لوگ کلمہ پڑھ کے مسلمان ہو جان گے تے ساڈی کسی نے گل سننی. میں ماڑا جا خاکہ تواڈے سامنے رکھیا ہے کہ کافراں نوں جدوں فکر پیدا ہویا کہ ساڈی ہن دال نہیں گلنی اور کام خراب ہوندا جاندا ہے، اس وقت انہوں نے پھر میرے دوستوں اور بزرگوں حضرت محمد الرسول اللہ دی مخالفت تیز کر دیتی اور آپ دے رستے وچ کنڈے کھلارنے، راہ وچ کھوہ کڈنے اور نبی علیہ الصلوۃ والسلام آپ دے سر وچ مٹیاں سٹنیاں، آپ قرآن پڑھ دے رہے تے تالیاں بجانیاں، سیٹیاں بجانیاں، شور و غوغا کرنا. میرے دوستو میں تو حیران ہاں محمد الرسول اللہ دے حوصلے تو. میں تقریر کر رہا، اگر کوئی دو بندے آپس گل کرتے ہو نا، یا کوئی بندہ کدے اٹھ جائے کدے بہ جائے یا لاؤڈ سپیکر خراب ہو جائے، پاویں مولانا اشرف ربانی صاحب ہون تے پاویں مولانا سلیمان اصری ہون تے پاویں مولانا محمد رفیق طاہر ہون تے پاویں میں طالب علم ہوا، ماری جی گڑبڑ ہوئے سانو تقریر ہی بھول جاندی، اسی اپنا مضمون ہی بھول جانے ہاں. قربان جائیے سید کائنات دے حوصلے تو، آقا نامدار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حلم تو اور آقا نامدار دی برداشت تو تالیاں بج رہیاں نے، مجمع دے اندر تالیاں بج رہیاں نے، پنگڑے پہ رہے نے اور مٹی سٹی جا رہی ہے، روڑے مارے جا رہے نے، سیٹیاں بجائیاں جا رہیاں نے، لیکن دو جگہ دا لاڑا رب دا پیارا شمس الضحیٰ بدر الدجا قمر الہدی خیر الورا فخر الانبیاء امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم قرآن پڑھتے چلے جا رہے نے، لوگ تالیاں بجا رہے نے، ابو لہب پیچھے کھلو کے تے پروپیگنڈا کر رہا ہے ہاذا مجنون، اور اے دی گل نہ سنو، اے میرا بھتیجا ہے، اے دا دماغ خراب ہو گیا ہے، اے پاگل ہو گیا ہے. او پروپیگنڈا کر رہا پیچھے کھلوتا ہویا، لوکی تالیاں بجا رہے نے تے محمد مصطفیٰ قرآن پڑھ دے جا رہے نے. انہاں دی کسے گل دی پرواہ نہیں، کیونکہ مگروں اللہ دی طرفوں آرڈر آ رہا ہے. فرمایا وَاتْلُ مَا اوحی الیک من کتاب ربک لا مبدل لکلماتہ ولن تجد من دونہ ملتحدا. وَاتْلُ اے میرے پیغمبر گالاں کڈی جانے، پتھر ماری جانے، روڑے چلائی جانے، شور و غوغا کری جانے، پنگڑا پائی جانے، سیٹیاں بجائی جان، اے جو مرضی کر دے چلے جان. اے میرے پیارے پیغمبر نہ دی کسے گل دی پرواہ کرنی. وَاتْلُ مَا أُوحِیَ إِلَیْکَ
فرمائے پتھر مار دے چلے جان، اے میرے پیارے پیغمبر تو قرآن پڑھدا چلا جا، انہاں دے سارے منصوبے ناکام ہو جان گے تے رب دا قرآن غالب آ جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے دوستو، حضور علیہ السلام نے پوری استقامت دے نال، پورے استقلال دے نال ڈٹ کے اللہ دے دین دی تبلیغ جڑی جاری رکھی۔ چند دن کسے وجہ تو وہی رک گئی، کچھ دن وہی نہ آئی، اللہ پاک دے پیارے پیغمبر بڑے پریشان ہو گئے۔ وہ دوستو، دنیا دے اندر کسی عالم نال تانوں پیار ہوئے، کو تھوڑے دن انہاں نال ملاقات نہ ہوئے تاں بندہ پریشان ہو جاندا ہے۔ باپ ناراض ہو جائے یا باپ نال رابطہ نہ ہوئے اولاد پریشان ہو جاندی ہے۔ تے دو جگہ دے سردار اللہ دے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ، گج کے کہہ دیو صلی اللہ، وہ اتنا بڑا اجتماع الحمدللہ ماشاءاللہ، جی میں شروع وچے کیا ہے کہ اللہ پاک دے فضل و کرم دے نال ساڈے حوصلے بلند ہو گئے نے تہاڈیاں رونقاں ویکھ کے۔ اگرچہ شہر دے اندر علماء کرام کام کر رہے نے، لیکن ایس مرکز دا بڑا فکر سی، انشاءاللہ اللہ نے وہ فکر دور کر دیتا ہے، اور اللہ کو دعا ہے کہ اللہ انہاں بہاراں وچ برکتاں فرمائے۔ تو اس واسطے نبی پاک دا نام آوے تہاڈے چہریاں تے رونقاں آ جان، نبی پاک دا نام آوے تہاڈے چہرے چمک اٹھن۔ اے اہل حدیثو، مینوں یہ دسو بھی ساڈے کول ہے کی؟ مولانا شیخو پوری رحمت اللہ علیہ، سب کہہ دیو رحمت اللہ علیہ، جڑا نہ کہے اللہ کر کے اتنے بیٹھے ہی انہوں سمجھ آ جائے۔ ہاں جی، مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ فرمایا کرتے سن کہ ساڈے اہل حدیثاں کول ہے کی؟ وہ ساڈے کول تاں ہے ہی اکو، پوجن واسطے بھی ایک تے پوچھن واسطے بھی ایک، پوجن واسطے بھی ایک تے پوچھن واسطے بھی ایک، عبادت اس الہ دی، اطاعت محمد مصطفیٰ صلی اللہ ہو، اور لوکاں کول پوجن واسطے بھی تھوک دے صاحب نال نے ہے جی، اور پوچھن واسطے بھی انہاں بڑے رکھے نے، انہاں نو ایک تے تسلی نہیں، نہ پوجن واسطے ایک تے تسلی، نہ پوچھن واسطے ایک تے تسلی۔ لیکن اہل حدیث دا عقیدہ اے وے کہ پوجنا بھی ایک نو ہے تے پوچھنا بھی ایک نو ہے، اس ایک دے ہوندے ہویا کسے دی لوڑ، عبادت اس الہ دی، اطاعت محمد مصطفیٰ دی، سب کہہ دیو صلی اللہ ہو۔ اس واسطے وہ ساڈے کول تے ہے ہی ایک کے، اور وہ ایہو جا ایک کے کہ ساری کائنات ایک پاسے ہوئے تے اس ایک دا مقابلہ ہو سکدا۔ کہنے نے کیا ہے نا، او مخلوق خدا دی ایک پاسے، مخلوق خدا دی ایک پاسے تے میرا عرب سوہانا ایک پاسے، وہ سارے جگ دی دھرتی۔ مولانا شمسام رحمت اللہ علیہ کیا فرما رہے نے، بڑے عشق دے نال، بڑی محبت دے نال، بڑے وجدان دے نال اللہ دے نبی دے پیار دے اندر غرق ہو کے کھب کے کہندے نے پہ مخلوق خدا دی ایک پاسے میرا عرب سوہانا ایک پاسے، وہ سارے جگ دی دھرتی ایک پاسے، سارے جگ دی دھرتی ایک پاسے میرا محبوب ربانا ایک پاسے، وضحا دیاں چمکاں ایک پاسے، وضحا دیاں چمکاں ایک پاسے، چہرے دیاں دمکاں ایک پاسے، واللیل سیاہی ایک پاسے، زلفاں دا سجانا ایک پاسے، واللیل سیاہی ایک پاسے، زلفاں دا سجانا ایک پاسے، رب نفسی آوازا ایک پاسے، رب نفسی آوازا ایک پاسے، رب امتی تقاضا ایک پاسے،
اور سارے جگ دے پاپی ایک پاسے، سارے جگ دے پاپی ایک پاسے، سمسام نمانا ایک پاسے۔ ہن سمسان تو اللہ پاک کو چلے گئے، اللہ پاک انہوں نے کروٹ کروٹ جنت عطا فرمائے۔ ہن تو میں اپنے واسطے کہاں گا نا، سارے جگ دے پاپی ایک پاسے، راشد نمانا ایک پاسے۔ اس واسطے میرے دوستو جدو اللہ پاک دے پیارے پیغمبر دا نام آوے تے گج کے کی کہنا ہے؟ صلی اللہ ہو، اونچی بولو کی کہنا ہے؟ اونچی بولو۔ میں نے زبیر عابد صاحب ماچھی کیاں والے برخوردار بھائی میرے چھوٹے کہنے ہیں جی یہ درود والے شعر ضرور سنانے نے میرے دوستوں اور بزرگوں۔ فرمایا کفر کی ظلمت جس نے مٹائی، یار شور بڑا ہے، سارے دوست خاموش ہو جاؤ، تہاڈی بڑی مہربانی ہے، تہاڈا آنا مبارک ہے، لیکن ذرا کو خاموشی اختیار کرو۔ میں دس رہا ہوں کہ اسی کیوں درود پڑھنے ہیں، نبی علیہ السلام تے درود کیوں پڑھنا چاہیے؟ میں کہنا تواڈے چہرے تے رونقاں آ جان، تواڈے چہرے گلاب دے پھل وانگوں کھڑ جان، تواڈے جسم دے اندر خون دی گردش تیز ہو جائے جدو میرے پیر و مرشد محمد مصطفیٰ دا نام آئے ہے جی، تے تسی گج کے کی کہنا ہے؟ صلی اللہ اینی اچھی درود پڑھو کہ جڑے لوگ کہنے ہیں نا تسی بھابی درود نہیں پڑھ دے، او مولوی پاویں بوہا مار کے رضائی لے کے بھی ستا ہوئے نا تے تاوی میرے دوستو تہاڈی آواز روشن دان تھانی لنگ کے رضائی پاڑ کے او دے کان نال وجے انہوں پتہ لگ جائے کہ حافظ عبد الرزاق سعیدی دے مرید کٹھے ہوئے نے اور حافظ صاحب دے شگرداں دا اجتماع ہے اور نبی پاک دے پروانیاں دا اجتماع ہے۔ اینی محبت نال درود پڑھو حضرت محمد۔ کیا خوب توجہ دلائی۔ فرمایا کفر کی ظلمت جس نے مٹائی، وہ دین کی دولت جس نے لوٹائی، لہرایا توحید کا پرچم صلی اللہ جڑا تواڈے چوں نہ بولے اللہ کر کے ایتھے بیٹھیاں ہی ہونے ہی انہوں ہدایت آ جائے ہے جی، اور نبی پاک دا دی محبت دا جوش ہو دل وچ اللہ پاک پیدا فرما دے وے۔ اوے کفر کی ظلمت جس نے مٹائی، دین کی دولت جس نے لوٹائی، لہرایا توحید کا پرچم صلی اللہ علیہ وسلم۔ فرمایا وہم کی ہر زنجیر کو توڑا، اللہ دے نبی نے آ کے رب دا قرآن سنا کے مجنون اخوا کے ساحر اخوا کے سر وچ مٹیاں پوا کے اپنیاں بیٹیاں نو طلاقاں دعا کے وطن تو بے وطن ہو کے مصیبتاں تے تکلیفاں برداشت کر کے تے اللہ دے نبی نے سانو قرآن پاک سنایا، اللہ دا دین پہنچا پہنچایا تے کی کیتا؟ وہم کی ہر زنجیر کو توڑا، وہم کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا۔ اہل حدیثو کوئی مجھا دی پوجا کردہ پیا، کوئی گاواں دی پوجا کردہ پیا، کوئی سپا اگے ڈگا پیا ہے، کوئی مڑیاں اگے ڈگا پیا ہے، کوئی جیوندیاں اگے ڈگا پیا ہے، کوئی مویاں اگے ڈگا پیا ہے، کوئی شجر اگے ڈگا پیا ہے، کوئی قبر اگے ڈگا پیا ہے، لیکن تسی اگر چک دے ہو تے صرف اپنے اللہ دے سامنے چک دے ہو تے اے سبق تانوں کنے دیتا؟ وہم کی ہر زنجیر کو توڑا، رشتہ ایک خدا سے جوڑا، اور شرک کی محفل کر دی برہم درہم برہم صلی اللہ راہ میں کانٹے جس نے بچھائے، گالی دی اور پتھر برسائے، اس پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ صلی اللہ۔ میں ہوں ویکھنا ہے بھی کیڑے پاسے نبی پاک دے پروانے سچے بیٹھے نے، پچھوں آواز زیادہ آوندی ہے یا سامنے آوندی ہے یا سجیوں آواز آوندی ہے یا کھبے آوندی ہے؟ اے نبی پاک دے نال محبت دا مظاہرہ کرنے وچ مقابلہ ہے تہاڈا، اور اللہ دی قسم جے مقابلہ رب نو پسند آ گیا ہو سکدا ہے تہاڈی اے ادا ویکھ کے ہی اللہ معاف فرما دے۔ ہاں جی پڑھو ہاں حضرت محمد
صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ میں اپنی اصلی بات کی طرف آواں کہ نبی پاک دے اتے وہی بند ہو گئی، 4 دن چند دن وہی آئی، اور بعد اللہ یہ ہوئی گل ہو رہی سی نا، چند دن وہی نہیں آئی، حضور پریشان ہو گئے، غمگین ہو گئے، حتیٰ کہ مکے دے کافر تانے مارن لگ پے۔ ابو لہب دی بیوی ام جمیل، کیونکہ ابو لہب دا گھر محمد رسول اللہ دے گھر دے بالکل نال سی۔ میں پھر دعا کرانگا اللہ تانوں مکہ وہا دے، اللہ تانوں زمزم پلائے۔ اگر کوئی مکے جاؤ تے تسی نا جڑا پہلا چھتا بازار ہوندا سی، ہن تو سعودیہ حکومت نے وہ بھی گرا دیتا، انج کہہ لو کہ بیت اللہ دی مشرقی سائیڈ ادھر باہر نکلو تے پہلا گھر آوندا سی ابو جال دا، اس تو بعد گھر سی محمد مصطفیٰ دا، اس تو بعد گھر سی ابو لہب دا۔ کیوں جی حافظ صاحب ویکھ کے آئے کہ نہیں ہے جی؟ جیڑا نبی علیہ السلام دا گھر سی اوتھے ماشاءاللہ سعودیہ حکومت نے ایک بہت بڑی لائبریری بنا دیتی ہے، اور وہ دے نال سی گھر ابو لہب دا۔ میں اتنا نقشہ کھچیا ہے کہ اے دوویں دشمن نبی علیہ السلام دے سجے کھبے رہندے سن، ابو جال تے ابو لہب، اے قریب رہندے سن۔ میرے دوستو اور بزرگو، ابو لہب دی بیوی ام جمیل آئی نبی پاک دے گھر وچ، حضور نو موڈیاں تو پھڑ کے کہن لگی ہن کتھے گیا تیرا ہے؟ آج وہی آ گئی ہے، آج جبرائیل آ گیا ہے، آج رب دا قرآن آ گیا ہے۔ اسی تو پہلے ہی کہندے سا ان ہی الا اساطیر الاولین، اے ہمیں کسے کہانیاں دی کتاب ہے، کوئی جبرائیل نہیں آوندا، کوئی وہی نہیں آوندی۔ ہن کیوں نہیں آوندی؟ ہن کدھر گیا تیرا ساتھی؟ ہن تیرے کول آن والا جبرائیل، انہیں تو بڑے سخت لفظ بولے، میں وہ نقل نہیں کردا، ہن کدھر گیا؟ ہن تسی ذرا غور کرو، ایک پاسے تو وہی نہیں آ رہی، او نبی علیہ السلام نو دکھ، دوجے پاسے تانے مار رہے نے مشرک، اس گل دی تکلیف ہے، کنی پریشانی۔ اللہ پاک دے پیارے پیغمبر بڑے غمگین نے، بڑے پریشان نے، اللہ پاک دے دربار دے اندر دعاواں کر رہے نے، یا اللہ کیڑی غلطی ہو گئی ہے اور کی وجہ ہے؟ اے میرے مولا قرآن پاک نازل کیوں نہیں ہو رہا؟ جبرائیل کیوں نہیں آ رہے؟ اور مینوں ہن مکے دے کافر جڑے نے او تانے مار دینے پے کہ محمد نو محمد دے رب نے بائیکاٹ کر دیتا ہے، محمد نو محمد دے رب نے چھڑ دیتا ہے۔ سبحان اللہ۔ ایک دن اللہ پاک نے دعا قبول فرما لئی تے اچانک جبرائیل آ گئے تے رب دا قرآن نازل ہویا، فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ جاگو جاگو ذرا گج کے کہہ رہے ہو سبحان اللہ۔ اہل حدیث جڑا ہے رب دا قرآن سن کے کی کہندا ہے؟ بولو وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ۔ اللہ پاک نے فرمایا مینوں چاشت دے وقت دی قسم ہے، اور جدو رات دا ہنیرا چھا جائے مینوں اس ہنیرے دی قسم ہے۔ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ۔ اگلی گل سننا، مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ۔ اے میرے پیارے پیغمبر تیرے رب نے تینوں چھڈیا۔ اے مکے دے کافر خوش نہ ہون، اے بڑیاں کچھاں مارن ڈے ہوئے نے، انہاں نو سنا دے ما ودعک ربک وما قلى۔ نہ تیرے رب نے تینوں چھڈیا ہے، نہ تیرے رب نے تینوں اپنے تو دور کیتا ہے، نہ تیرے رب نے تیرے نال بائیکاٹ کیتا ہے۔ اگلی گل سننا ذرا، وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ۔ بے ایمان کہندے نے رب ناراض ہو گیا ہے، اے میرے محمد اج تو بعد جیڑا بھی سورج چڑھے گا وہ تیریاں شاناں لے کے آئے گا۔
والل آخرت مولانا حافظ عبد الحمید عامر صاحب تشریف فرمانے میرے دوستو کہن گے بھی ایک لفظی ترجمہ تا نہیں ہے گا پر میں انہاں دی خدمت چرز کراں گا اسی ترجمہ وہ کرنا ہے جڑا جاہل تو جاہل بندہ اور جڑا ریڑی چلان والا تانگا چلان والا حال وان والا سادے تو سادہ بندہ اسی اس انداز نال گل کرنی ہے کہ میری گل او دے دل تے دماغ وچ اتر جائے وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اے میرے پیارے پیغمبر جڑا وقت گزر گیا ہے آمن والا وقت اے دے نالوں بہتر ہوئے گا جڑا ٹائم گزر گیا ہے او آن والا ٹائم او دے نالوں بہتر ہوئے گا تے میں پھر اس بات کہنا وا کہ آج تو بعد جڑا بھی سورج چڑھے گا او میرے محمد دیاں شاناں لے کے آئے گا او میرے محمد دیاں میرے دوستو تے بزرگو آپ دا مقام بیان کرے گا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى اگلی گل سنو کمال کر دیتی وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ اے میرے سونے محمد نہیں سارے بولے اے میرے پیارے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مالا سوف یوتیک ربک فترضیٰ اے میرے پیغمبر میں تینوں اینا دیاں گا اینا حسن دیاں گا اینی شان دیاں گا اینے کمالات دیاں گا اینے معجزات دیاں گا ایسی بہترین امت دیاں گا ایسا قرآن عطا کراں گا ایسا مقام دنیا تے بھی دیاں گا اور قیامت والے دن بھی ایسا مقام دیاں گا والا سوف یعطیک ربک فترضیٰ اے میرے محمد تو خوش ہو جائے گا اور میرے دوستو اور بزرگوں اینا کچھ دیاں گا کہ تو کی ہو جائے گا بولو گج کے بولو تو خوش ہو جائے گا تو کون کہہ رہا ہے کون کہہ رہا ہے اور تینوں تیرا باپ کہہ دے وے میں تینوں خوش کر دیاں گا اور خامد اپنی بیوی نو کہے میں تینوں خوش کر دیاں گا اور تیرا ایم پی اے تیرا ایم این اے تانوں کہے آ کے او میں تانوں فاروق آباد والے ہو میں خوش کر دیاں گا تسی کچھا مار دے ہو اور جڑے ایم پی اے دے ہوندے نا چمچے تڑمچے کڑچھے او پھر جناب اوپر اوپر کے نعرے مار دے نے او جی انہیں کیا بھی میں خوش کر دیاں گا او تیرا ایم پی اے کہہ دے وے ایم این اے کہہ دے وے تے تو بڑا خوش ہونا ہے تے جے عرشاں والا رب میرے محمد نو کہہ دے وے والا سوف یعطیک ربک فترضیٰ سونیا میں تینوں راضی کر دیاں گا میں تینوں ٹائم نہیں ہے ورنہ میں تھوڑا جا کھلار دا اس گالوں لیکن اشارہ کر دینا 1,24,000 پیغمبر کنوں راضی کر رہے نے میرے دوستو ابراہیم نے قربانیاں کیوں دیتیاں جی تمام انبیاء نے قربانیاں کیوں دیتیاں سلیمان علیہ السلام دعا پہ کہتے ہیں رب اوزینی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضیٰ یا اللہ میں تیرے دربار میں دعا کرنا وا مینوں ایسے عمل کرن دی توفیق عطا فرما جڑے عملاں نال تو میرے تے راضی ہو جائے سلیمان کنوں راضی کر رہا ہے تمام انبیاء کنوں راضی کر رہے نے میرے کول دلائل موجود نے میں تمام انبیاء دیاں دعاواں تانوں سناواں اللہ دے فضل و کرم دے نال اور تانوں ثابت ہو جائے گا ہر نبی رب تعالی دا قرب مانگ رہا ہے ہر نبی اللہ کولو بخشش مانگ رہا ہے ہر نبی رب کولو رحمت مانگ رہا ہے ہر نبی رب دی رضا مانگ رہا ہے ہر نبی رب دی خوشنودی مانگ رہا ہے اوے نبی بھی اللہ نو راضی کر رہے نے اولیاء بھی اللہ نو راضی کر رہے نے اتقیاء بھی اللہ نو راضی کر رہے نے صوفیاء بھی
اللہ نو راضی کر رہے نے، علماء بھی اللہ نو راضی کر رہے نے، ساری کائنات اللہ نو راضی کر رہی ہے، جن بھی اللہ نو راضی کر رہے نے، فرشتے بھی اللہ نو راضی کر رہے نے، بلکہ درخت بھی رب نو راضی کر رہے نے، جانور بھی رب نو راضی کر رہے نے۔ میرے دوستو ساری کائنات رب نو راضی کر رہی ہے، تے اللہ کہندا والا سوف یعطیک ربک فترضی۔ جاؤ تورات پڑھ کے دیکھو، انجیل پڑھ کے دیکھو، زبور پڑھ کے دیکھو میرے دوستو اور بزرگوں، 25 نبی نے یا 26 نبی نے جنہ دا قرآن پاک میں ذکر آیا ہے۔ کچھ نبیاں دا ذکر تورات وچ آیا ہے، کچھ نبیاں دا ذکر انجیل وچ آیا ہے، کچھ نبیاں دا ذکر زبور وچ آیا ہے، کچھ نبیاں دے اشارے سکھاں دیاں کتاباں چ ملدے نے، کچھ نبیاں دے اشارے ہندوؤں دیاں کتاباں چ ملدے نے۔ یہ سارے اشارے اکٹھے کر لو تے 56 نبی بندے ہیں۔ کنے؟ کوئی علیحدہ میرے کو دلائل پوچھنا چاہے پوچھ سکتا ہے۔ ڈاکٹر ذاکر نائک اللہ دی زندگی برکت کرے، انہوں نے ایک دن ٹی وی دے اوتے انہوں دا خطاب سی تے اوتھے اعلان ہویا جی کہ 10 ہندوؤں نے کیا ہے تسی ساڈی کتاب وچوں محمد مصطفیٰ دی نبوت دا ثبوت پیش کر دیو، اسی کلمہ پڑھ کے مسلمان ہو جائیں گے۔ ڈاکٹر ذاکر نائک اللہ او دی زندگی جی برکت فرمائے۔ ہون جدو رمضان تو پہلے اسی عمرہ کرنے واسطے گئے ہیں، الحمدللہ میں سا مولانا عبد المنان راسخ سن، اور علماء سن، ساڈی اللہ پاک نے ماشاءاللہ باب عبدالعزیز دے اتے ڈاکٹر صاحب نال ملاقات ہو گئی، وہ بھی عمرہ کرنے واسطے تشریف لے آئے سن۔ جی کافی دیر مجلس ہوئی، بڑا درویش آدمی، اور اسی انہاں واسطے دعا کی تھی۔ وہ کہن لگے تسی بھی مبلغین ہو، میں تواڈے واسطے حرم چ بیٹھ کے دعا کرنا، تسی میرے واسطے حرم چ بیٹھ کے دعا کرو۔ انہاں نو ہندوؤں نے کہا 10 نوجوان کالجیٹ کہ ساڈیاں ہندوؤں دیاں کتاباں چو محمد مصطفیٰ دی نبوت دا ثبوت پیش کرو۔ انہاں کہا ایک نہیں میں 10 ثبوت پیش کراں گا۔ کنے؟ اور 10 ثبوت دتے انہوں نے، اور جواب نہیں آیا، 10 دے 10 نوجوان کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ تو میں دسنا یہ چاہنا ہوں کہ جتنے بھی انبیاء، ویسے تو 1,24,000 انبیاء کم و بیش ہیں جی، تمام انبیاء میں اپنا پوائنٹ جڑا تواڈے سامنے پیش کر رہا ہاں، کنوں راضی کر رہے نے؟ تے اللہ پاک کہندے نے والا سوف یعطیکا۔ اللہ پاک نے جڑے 56 نبیاں دا ذکر موجود ہے، جڑے 26 نبیاں دا ذکر قرآن پاک وچ موجود ہے، کسے نبی نو ایک گل کہی اگر کائنات دے اندر اللہ پاک نے یہ بات کہی ہے تو صرف میرے محمد نو کہی۔ سب کہہ دو صلی اللہ اے میرے پیارے پیغمبر، میں تینوں اینا کچھ دیاں گا کہ میں تینوں خوش کر دیاں گا۔ سبحان اللہ۔ ایک مثال پیش کرا، ایک دن اللہ پاک دے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بیت اللہ چ بیٹھے نے، سید کائنات آپ انعامدار میرے دوستو اللہ پاک دے اگے دعا کر رہے نے۔ کی دعا کر رہے نے؟ یا اللہ میں قرآن پاک پڑھیا ہے، اللہ پاک فرماندے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ فرمایا کہ یا اللہ اے میری امت جڑی ہے میں انہوں تیرا پیغام پہنچا دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دعا کر رہے نے، دوجے مقام تے حضرت عیسیٰ علیہ السلام دعا کر رہے نے، اللہ پاک دے دربار دے اندر مختلف انبیاء دعاواں کر دے نے، یا اللہ اسی تیرا پیغام پہنچا دیتا ہے، کچھ لوگاں نے مان لیا ہے تے کچھ نے منیا، یا اللہ ہن تیری مرضی ہے، تو انہوں بخش دے میں تے تاوی تیرے ہی بندے نے، جے انہوں عذاب کرے تاوی تیرے ہی بندے نے۔ یعنی اپنی امت نو کندی سپرد کر دیتا؟ بولو اللہ دی سپرد۔ کدی سپرد کر دیتا؟ اللہ چاہے تے معاف کر دے وے، اللہ چاہے تے جہنم وچ پھینک دے وے۔ میرے دوستو اور بزرگوں، جو چاہے اللہ تبارک و تعالی انہاں دے نال سلوک کرے۔ تمام انبیاء نے اپنی امت دا فیصلہ کندی سپرد کرتا؟ کچھ بولو
اللہ پاک دے پیارے پیغمبر نے قرآن پاک دیاں آیتاں پڑھیاں، ہن ذرا جاگنا، توجہ کرنا، اکھ بھی میرے وال ہوئے، کان بھی میرے وال ہوئے، دل بھی میرے وال ہوئے، تہاڈا دماغ بھی میرے وال ہوئے، کیونکہ میں تانوں رب دا قرآن سنا رہا ہاں اور محمد مصطفیٰ دا فرمان سنا رہا ہاں صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک دے پیارے پیغمبر، میرے دوستو اور بزرگوں، جس وقت اللہ پاک دے پیارے پیغمبر حضرت محمد الرسول اللہ، سب کہو صلی اللہ علیہ وسلم، قرآن پاک پڑھ دے نے تے رون لگ پیندے نے، روئی جا رہے نے، روئی جا رہے نے۔ اللہ نے فرمایا جبرائیل، فرمایا یا رب جلیل کی حکم ہے؟ فرمایا تینوں پتہ نہیں، میں تو اپنے سونے نال وعدہ کیتا ہے والا سوف یؤتیک ربک، اے میرے پیارے پیغمبر میں تینوں ہسدا ویکھنا چاہنا وا، خوش ویکھنا چاہنا وا، راضی ویکھنا چاہنا وا، تے اے جبرائیل میرا پیغمبر رو رہا ہے، جا جا کے دوڑ کے تے اللہ پاک دے نبی نو پوچھ کے لما تبکی یا محمد، اے اللہ پاک دے پیارے پیغمبر ما یبکی کا یا محمد، اے اللہ پاک دے پیارے پیغمبر تانوں کیڑی چیز نے رلا دیتا ہے، کیوں رو رہے ہو؟ پڑھو مسلم شریف، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث، حضرت جبرائیل علیہ السلام نے جب یہ گل کہی فرمایا اللہ پاک نے مینوں بھیجا ہے، اللہ پوچھدا ہے، اللہ پوچھدا ہے۔ اور دوستو نبی پاک رووے تے کون چپ کرا رہا ہے؟ اللہ۔ یہ پیچھے کی شے ہے یار، تو بہ جا آرام نال۔ اللہ اکبر کبیرہ، توجہ فرمانا، ما یبکی کا، اے اللہ دے پیارے پیغمبر تانوں کیڑی گل نے روا دیتا ہے؟ نبی رویا، اللہ دا عرش ہل گیا، میرے رب نے جبرائیل نو بھجایا تے میرے محمد نو چپ کرایا صلی اللہ۔ فرمایا کیوں رو رہے ہو یا رسول اللہ؟ مینوں اللہ نے بھیجا ہے۔ فرمایا جبرائیل میں کوئی اپنے واسطے نہیں رو رہا، میں اپنی امت واسطے رو رہا۔ میں کندے واسطے رو رہا ہاں؟ فرمایا باقی نبیاں نے اپنی امت دا فیصلہ رب دی سپرد کر دیتا ہے تے میں فیصلہ رب دی سپرد نہیں کرنا چاہتا، بلکہ میں ایتھے ہی اپنے رب کولوں اپنی امت دی بخشش چاہنا وا۔ یا اللہ میری امت نو معاف فرما دے، اللہ میری امت نو، اے امتیو اللہ تانوں بھی نبی پاک دا پیار نصیب فرما دے وے، حضور دی محبت عطا فرما دے وے۔ میرے دوستو اور بزرگو، جبرائیل واپس گئے، جا کے تے اللہ پاک نو پیغام دیتا، فرمایا کہ یا اللہ آ گل ہے، فرمایا جا دوڑ کے جا، آہا سبحان اللہ، کستوری دی شاہی نال نوٹ کرنے والے الفاظ، میرے دوستو سونے دے پانی نال لکھنے والے الفاظ، جن دے چو میرے محمد دی شان ٹپک رہی ہے، سید کائنات دا مقام چمک رہا ہے۔ اللہ پاک دے پیارے پیغمبر محمد الرسول اللہ، اونچی بولو صلی اللہ علیہ وسلم دے کول جبرائیل آئے تے آ کے کہن لگے مینوں اللہ نے بھیجیا ہے۔ اللہ پاک فرماندے نے سونیا رو نہ، اے میرے پیارے پیغمبر تسی روو نہ، چپ کر جاؤ، حوصلہ کرو، ذرا ویلا آ لین دیو، قیامت دا دن آ لین دیو، فرمایا معاشر دا میدان آ لین دیو، حساب و کتاب دا ٹائم آ لین دیو۔ اے میرے پیغمبر میں تانوں اپنے نال کول بٹھا لاں گا، اِنَّا سَنُرْزِقَ فِي أُمَّتِكَ، اِنَّا، اہل علم جڑے نے ذرا توجہ فرماؤ، اِنَّا سَنُرْزِقَ وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، اللہ نے وعدہ کیتا اے میرے نبی میں تینوں راضی کر دیاں گا، میں تینوں خوش کر دیاں گا۔ مولانا سرور صاحب والا سوف یؤتیک ربک فترضیٰ، فرمایا میں تینوں خوش کر دیاں گا، اللہ نے وعدہ کیتا نا، یہ فرمایا انا سنرضیک فی امتک ولا نسولک، اے میرے پیارے پیغمبر میں تیری امت دے بارے قیامت والے دن تینوں خوش کر دیاں گا، جویں تو کہیں گا، جنی امت کہیں گا میں ساری جنت وچ داخل کر دیاں گا۔ وہ تو وکری گل ہے نا کہ جڑا مشرک ہے بدعتی ہے وہ دے واسطے پھر نبی نے سفارش کرنی نہیں۔ تو میرے دوستو اے ہے اللہ دے پیارے پیغمبر حضرت محمد،
ایک دن نبی علیہ السلام ایک اور دعا کرن رہے نے اللہ پاک دے دربار وچ، یا اللہ بیت المقدس موسیٰ علیہ السلام دا قبلہ، اللہ بیت المقدس عیسیٰ علیہ السلام دا، سارے نبیاں دا قبلہ کیڑا ہے؟ بیت المقدس۔ تے یا اللہ میں جڑے شہر وچ پیدا ہویا ہاں اس شہر وچ بھی ایک گھر موجود ہے، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اے میرے پیارے پیغمبر محمد الرسول اللہ، اللہ پاک نے فرمایا اے میرے نبی تیرے دل دی خواہش ہے نا کہ بیت اللہ میرا قبلہ بن جائے؟ اے اللہ میری یہ خواہش ہے کیونکہ اے مکے شہر وچ موجود ہے۔ دوجی گل ہے سب تو پہلا گھر جڑا اللہ دے نام تے بنیا وہ بھی یہ ہوئی گھر ہے۔ اے اللہ تیجی گل ہے اینو بنان والا میرا باپ ابراہیم ہے، اینو بنان والا میرا باپ اسماعیل علیہ السلام۔ اللہ بیت اللہ نو میرا قبلہ بنا دے۔ حضور رو رو کے دعاواں کر رہے نے، التجاواں کر رہے نے، ذرا توجہ میرے حل کرنا۔ اللہ پاک دے پیارے پیغمبر انہیں بے تاب نے، انہیں بے قرار نے کہ کدے کدے آسمان وال منہ کر دینے تے جبرائیل دا انتظار کر دینے۔ اگو جواب کی آیا؟ قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها۔ قد نرا تقلب وجہک، اے میرے نبی تسی اے نہ سمجھیا جے، تسی کتے اے نہ دل چ خیال کر رہا جے کہ اللہ پاک میری گل نہیں سن رہا، اللہ میری دعا نہیں سن رہا، اللہ میرے حل توجہ نہیں کر رہا۔ فرمایا سونیا جدوں تو اپنا مکھڑا ساڈے وال پھیرنا ہے اسی بھی تینوں تک رہے ہونے ہیں۔ سبحان اللہ۔ جدوں تو اپنا مکھڑا ساڈے وال پھیرنا ہے اسی بھی تیرا چہرہ تک رہے ہونے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ کئی کہن گے جی یہ کتھے لکھا ہے تک رہے ہوں گے؟ قد نرا تحقیق ہم دیکھ رہے ہوتے ہیں۔ کیوں مولانا اشرف صاحب ربانی صاحب تسی بڑے بہترین مقرر ہو۔ قد نرا پنجابی وچ تو ہے کہ ہم دیکھ رہے ہوتے ہیں، اردو وچ تے پنجابی وچ میں کی کہاں گا کہ اسی تیرے چہرے وال تک رہے ہونے ہاں۔ اللہ نے چہرے دا نام لیا، محمد مصطفیٰ دے چہرے دا نام لیا، تے نا کیوں نہ اللہ پاک لوے ہے جی۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ انہوں نے نقشہ کھچے ہے نا، روایت کرندہ ہے جابر سہارا، میں ایک راتی ڈٹھا محمد پیارا، چنو چودویں سی تے کوئی تارا، تے میں دوہانو ویکھاں دوبارہ خدا دی قسم چند مدم دے سے آیا، محمد دا چہرہ سونا نظری آیا۔ اللہ نے آپ بنایا۔ بعض دفعہ یار جیڑی شے بندہ آپ بناوندا ہے نا انہوں اپنے آپ نو ہی پیاری لگن لگ پیندی ہے جی۔ بعض دفعہ بندہ ایک شے آپ بناوندا ہے، خود کاریگر ہوندا ہے، لیکن اپنے ہتھاں دی بنائی ہوئی شے دل کردا ہے میں اینو ویکھی جاواں۔ اللہ پاک فرماندے نے سونیا جدوں تو اپنا چہرہ ساڈے ول پھیر رہا ہوندا ہے اسی بھی تیرے چہرے ول دیکھ رہے ہونے ہاں۔ لے پھر اے میرے پیارے حبیب فرمایا فکر نہ کر، فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا۔ جڑی گل میں تانوں دسنا چاہنا، فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ اے میرے پیغمبر میں تینوں خوش کر دیاں گا، لے پھر تیرا قبلہ میں تبدیل کر دیتا ہے۔ کیوں تبدیل کیتا ہے اے میرے محمد؟ اس واسطے کہ تو راضی ہو جائے۔ میرے دوستو اور بزرگو ہن تسی یہ دسو جدو اللہ راضی کر رہا ہے اپنے پیغمبر نو تے میں اپنی بات ختم کرن لگا، جدو اللہ راضی کر رہا ہے تے ساڈا فرض کی بندا ہے؟
साडा भी फर्ज बनता है। अल्लाह ने फरमाया या अय्युहल्लज़ीना आमनु इस्तजीबू लिल्लाहि व लिर्रसूल, फरमाया तुसी अल्लाह और उसदे रसूल दी गल मन लवो, अल्लाह और उसदे रसूल दी बात नू कबूल कर लवो। यानी मैं भी अपने पैगंबर नू राजी कर रहा वां ते तुसी भी मेरे मुहम्मद नू राजी करो। जेड़ा अल्लाह पाक दे प्यारे पैगंबर नू राजी करेगा, हजूर दी ताबेदारी करेगा, हजूर दे नक्शे कदम चलेगा। एक दिन एक बंदा नबी अलैहिस्सलाम दे कोल बैठा, छोटा जिहा कद, काला जिहा रंग ते पाटे कपड़े, ते नबी अलैहिस्सलाम नू कहने लगा या रसूलल्लाह मेरा दिल करदा है तुसी मेरी शादी कर दियो, मेरा ब्याह कर दियो। अल्लाह दे प्यारे पैगंबर, मुख्तसर अर्ज करा, अल्लाह दे प्यारे पैगंबर ने फरमाया फलाने घर जा, फलाने असहाबी दे घर जा, बूआ खड़का के ओनू कहीं मैनू मुहम्मद मुस्तफा ने भेजिया सल्लल्लाहु, ते मैनू अपनी बेटी दा रिश्ता दे दियो, ओदा निकाह मेरे नाल कर दियो। ए वे नबी पाक दा पैगाम। अच्छा तुसीं दसो जी, अगर अज कोई बंदा इहो जिहा पैगाम किते लैके जाए अगों की सलूक होएगा? है जी, अल्लाह दे प्यारे पैगंबर दा पैगाम लेके गया। ये बंदा कौन है? सहाबी केड़ा है? घर किंदा है? हजरत जुलैबीब रजी अल्लाह तआला अन्हो। जिसले उन्होंने गल सुनी ना, मगरों बीवी भी आ गई। बहरहाल बीवी खामन का बड़ा तकरार होया और उन्हां दा फैसला हो सकिया। कहन लगे भी कोई तरीका है, एक रिश्ता लैन का तरीका है। फिर बंदा भी वेखो काले जे रंग का है जी, मोटे मोटे बुल्ला वाला, छोटे जे कद दा, पाटे कपड़े पाए ने, कारोबार कोई नहीं, इनू हुण धी दे दईए। अल्लाह अकबर कबीरा। मगरों बेटी टुरी आउंदी है, और कईयां दे घर बेटी जम पवे ते ओह कहंदे ने साडे घर बेटी क्यों हो पई है, दुआ करो अल्लाह बेटी देवे ते इहो जी बेटी अता फरमाए। मेरे दोस्तों ते बुजुर्गों, कई नौजवान बच्चे अपने मां बाप का नाम रोल देंदे ने ते कई बच्चे अपने मां बाप का नाम रोशन कर देंदे ने। हाफिज अब्दुल हमीद आमर साहब मेरे दोस्तों, जिन्हां ने अपने वड्डियां का नाम रोशन कर दिता। मौलाना अब्दुल गफूर साहब रहमतुल्लाह अलैह, मौलाना हाफिज मुहम्मद मदनी रहमतुल्लाह अलैह। मेरे दोस्तों और बुजुर्गों, ये जेड़े मदरसे दे तालिब इल्म ने, इन्हां नूं हौसला देने वाले मेरे दोस्तों और एक कॉन्फ्रेंस करने वाले हाफिज अब्दुल रज़ाक सईदी दे बेटे और उन्हां दे रिश्तेदार, मेरे दोस्तों उन्होंने भी अपने बुजुर्गों का नाम रोशन कर दिता। ते कई बेटियां ने जड़ियां कुरान दियां हाफिज होइयां, आलमा होइयां, मुबल्लिगा होइयां, मेरे दोस्तों जिन्हां ने अपने मां बाप का नाम रोशन कर दिता, अपने मुल्क का नाम रोशन कर दिता। अपनी बेटियां नू, बच्चियां नू तालीम दिया करो कुरान दी और हदीस दी। जेड़े कहंदे ना पुत्तर होवे ते नाम रोशन होंदा है। कई इमाम ओ ने, 10 इमाम ओ ने जिन्हां दा नाम है इस वक्त तो मैं नहीं लवांगा, 10 इमाम ओ ने जेड़े मशहूर ही अपनी मां दे नाम ते ने, जेड़े अपनी मां दे नाम ते मशहूर ने। उन्हां चों एक तुहानूं दसना मिसाल, हजरत इमाम इस्माइल बिन उलैया, इस्माइल बिन उलैया बहुत बड़ा मुहद्दिस गुजरिया। पुछो उलमाए किराम नूं। और ओदे प्यो दा नाम होर सी, लेकिन मां दा नाम उलैया सी। वो अपनी मां दे नाम ते मशहूर ने। इसे तरह दीगर बहुत सारे इमाम ने जेड़े अपने मां दे नाम ते मशहूर ने। कई मेरे दोस्तों क्यों मशहूर ने? हालांकि बाप भी मौजूद सन, कईयां दे बाप फौत हो गए, कईयां दे मौजूद सन, लेकिन वो मां दी नाम दे उत्ते क्यों मशहूर होए? इस वास्ते कि उन्हां दियां मावां ने अपने बच्चों को कुरान पढ़ाया, उन्होंने अपने बच्चों को मुहद्दिस बनाया, उन्होंने अपने बच्चों को मुबल्लिग बनाया, उन्होंने अपने बच्चों को मुकर्रर बनाया, उन्होंने अपने बच्चों को मुफस्सर बनाया, उन्होंने मुसन्नफ बनाया। इस वास्ते प्यो का नाम मशहूर नहीं होया, मां का नाम मशहूर होया। ते मां वो भी तो कहीं की बेटी है ना। इस वास्ते मेरे दोस्तों और बुजुर्गों, बहुत सारे इमाम और कई इमाम ने, हजरत इमाम बुखारी रहमतुल्लाह अलैह, हजरत इमाम शाफी रहमतुल्लाह अलैह, हजरत इमाम मालिक रहमतुल्लाह अलैह, ये वो इमाम ने कि जिन्हां नूं तरबियत ही मां ने दी है। मां दी कोशिश नाल, मावां दी मेहनत नाल इन्हां लोकां ने अपनी मां और बाप का नाम रोशन किया है। इन्हां दियां मावां ने अपने बेटियां नूं मुहद्दिस ते मुफस्सर बनाया, जिंदा नतीजा यह निकलिया कि मां का नाम रोशन हो गया।
اس واسطے میرے دوستو اور بھائیو اللہ کو دعا ہے اللہ سانو اپنی بیٹیاں نو نیکی والے پاسے لان دی توفیق دے وے. جڑے بچیاں دے دینی مدرسے نے انہاں مدرسیاں نو اللہ پاک کامیاب کر دے. اللہ سانو انہاں نو چلان دی توفیق عطا فرمائے. میرے دوستو میں بات مکمل کر لواں کہ حضرت او بچی نے کیا انہیں کہا اے ابا جی اے میری اما جان اے دا کالا رنگ ویکھ دیو پے اے دیاں چھوٹیاں چھوٹیاں لتاں ویکھ دیو پے اے دے والی ویکھی جاندے ہو ویکھنا ہے تے اے دے بھیجن والے ول ویکھو ہے جی. اس کا رنگ جو ہے وہ ماند ہے لیکن بھیجنے والا 14ویں کا چاند ہے. اس واسطے او دے ول ویکھو. بیٹی کہندی اے آخ دی بیٹی بس کرے اما جان دے آخ دی بیٹی بس کرے اما جان دے کالے تے گورے اے نہیں کم ایمان دے کالے تے گورے اے کم نہیں ایمان دے. اسی ہاتھ بدے غلام سونے سرور سردار دے تے ہون کوئی عذر لے آؤ نہیں. فرمایا او کسے دا رشتہ جڑا ہے نا او میرج حال والے لب دے نے کسے دا رشتہ مولوی لب دے نے کسے دا رشتہ ماں باپ لب دے نے. فرمایا میں او خوش قسمت بیٹیاں کہ جن دے واسطے رشتہ میرے محمد نے پسند کیتا ہے صلی اللہ ہو. فرمایا میرا ایک ہی نکاح کرو. حضرت جلیبیب اسی ویلے نبی پاک دے کول آئے. فرمایا یا رسول اللہ انت رضیت علینا اے اللہ دے پیارے پیغمبر کیا تسی ساڈے واسطے ہے رشتہ جڑا ہے اے پسند کر لیا تسی راضی ہو جے اسی رشتہ کر دیے. فرمایا یا اللہ دے نبی نے فرمایا ہاں میں تواڈے تے راضی ہاں اور میں یہ رشتہ پسند کیتا ہے. فرمایا فقد رضینا سونیا جے تو راضی ہیں تے اسی بھی راضی ہیں. میرے دوستوں اور بزرگوں اور انہوں نے اپنی بیٹی دا رشتہ کر دیتا. اور جس وقت جلیبیب شہید ہو گیا ایک جنگ دے اندر دو جگہ دے سردار اللہ دے پیارے پیغمبر حضرت محمد سب کہہ دیو نا صلی اللہ علیہ وسلم آقا نامدار خود قبر دے اندر اتر گئے تے اپنے دستے مبارک نال جلیبیب نو چک کے قبر دے اندر رکھیا تے نال ہی فرمایا یا اللہ فاشہد انی اے اللہ تو گواہ ہو جا میں اس جلیبیب دے اتے راضی ہو گیا ہوں. کیوں اے میرے فیصلے تے راضی ہو گئے میں انہاں تے راضی ہو گیا. میرے دوستو اس واسطے اللہ دے پیارے پیغمبر نو راضی کرنا آپ دی تابعداری کرنا آپ دی رضا اے ہوئی ہے کہ آپ دی فرما برداری کیتی جائے آپ دے نقشے قدم چلنا مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمدی ہو ادھر گردن. دعا کرو اللہ گردن چکان دی توفیق عطا فرمائے. گج کے کہہ دیو آمین محبت نال کہہ دیو آمین. میرے دوستو اور بھائیو اے سارے دوست تسی خوش ہو رہے ہو کہ اللہ اس مدرسے نو دن دگنا رات چوگنی ترقی فرمائے. کہہ دیو آمین. حافظ عبدالرزاق صاحب سعیدی رحمت اللہ علیہ طالب علماں دا لڑکیاں دا مدرسہ بھی بنا کے کہہ رہے تو نظر آ رہا ہے بچیاں دا مدرسہ بھی اندر انہاں دے رہائش گاہ دے قریب چل رہا ہے اور سینکڑے بچیاں اتنے ماشاءاللہ پڑھ رہی نے جڑیاں باقاعدہ بخاری شریف دی سند لے رہی نے اور جنہاں نے بہت ماشاءاللہ انہاں دے مدرسے دیاں پڑھیاں بچیاں اس وقت اگے مدرسیاں دے اندر پڑھا رہی نے. تسی مینوں یہ دسو کہ حافظ صاحب تو اللہ کول چلے گئے تسی خدمت کردے سو تے حافظ صاحب دے منہ نو کردے سو یا اللہ دی رضا واسطے کردے سو؟ بولو کندی کندے اللہ دی رضا واسطے کردے سو نا. حافظ صاحب دی بھی خدمت کردے سو مدرسے دے نا تے اللہ نو راضی کرنے واسطے. لیکن جے ہن حافظ صاحب چلے گئے نے تے اے مدرسہ یتیم ہو گیا تے پھر یتیم دے سر تے ہاتھ رکھنا چاہیے کہ نہیں؟ بولو اچھی بولو. جڑا کہندا نہیں رکھنا چاہیے وہ ہاتھ کھڑا کرے. سارے کہندے ہو رکھنا چاہیے وہ یتیماں دے سر تے ہاتھ رکھنا چاہیے نا. اے بچے بھی یتیم جڑے اس مدرسے نو چلا رہے ہیں اے مدرسہ بھی یتیم ہو گیا. ہن ساڈا ساریاں دا اے حق بندا ہے تسی اے دسو اللہ نو گواہ کرو ہاتھ کھڑے کر کے دسو کہ یا اللہ اس مدرسے نو اسی چلانا چاہنے ہیں اللہ اینو چلدا رہن دے.
جڑے چاہتے ہیں کہ اللہ اس مدرسے نو کامیاب کر دے کہہ دیو آمین۔ وہ فرشتے نوٹ کر رہے ہیں، دوویں ہاتھ کھڑے کرو، دوویں ہی، یا اللہ اس مدرسے نو ترقی عطا فرما، اس کانفرنس نو کامیابیاں عطا فرما۔ اے ہاتھ ہن جیب چ پا لو ایمانداری نال، ہاں جی، جیباں چ پا لو ہاتھ۔